مسلمانہ آدھے امام نو تھوڑا جے اجاگر کریے نیرا من کے تے ٹھا من کا نیرا تسبیاں گیڑن نال گل نہیں جے بننی آدھے اندر کوئی غیرت والا ایمان پیدا کرنا چاہیے اللہ اللہ میں ایک گل کراں گا مینوں اپنے اہل حدیث بھائیاں نال بھی ایک گلا ہے مسلمانوں اگر تواڈے اندر ہے عقیدت آ جائے عقیدت تواڈے اندر بھی دی ہونی چاہیے جویں بریلوی بھراواں اندر ہے حدوں بھی نہیں ودنا تواڈے اندر تبلیغ دا معیار دیوبندیاں والا ہونا چاہیے عقیدہ ساڈے کول اپنا ہونا چاہیے مسلمانہ تاں اہل حدیث بندا ہے ایتھے جڈا وڈا نمازی ہے اوڈا وڈو سپ بنیا ہویا ہے مسلمانہ اللہ دی قسم ہے 25% نمازاں دا اجر اللہ اللہ اگر کوئی اپنے اندر ایمانی کرنٹ ہے جویں جناب صدیق اکبر دا ایمان حضرت عمر عثمان و علی دا ایمان گل لے وے تے پوری دنیا دے اندر اج اسلام نافذ ہوندا مسلماناں 53 اسلامی ملک نے جناب عمر رضی اللہ تعالی عنہ اکلے گئے نے مسجد اقصی نو آزاد کروایا صلاح الدین ایوبی نے آزاد کروایا اللہ اللہ ایکو بندہ گیا تے لکھاں یہودیاں دے ٹوٹے کیتے اج مسلمان 1.8 ارب مسلمانہ دی آبادی ہے لیکن جرت ہی نہیں ایمان ہی کوئی نہیں جذبہ ہی کوئی نہیں اندر ولولہ ہی کوئی نہیں ایویں کاغذ دے پھول بنے ہوئے ہیں اندر خوشبو ہی کوئی نہیں ایمان چاہیے حضرت ابو بکر والا جدو میرے پیغمبر تبلیغ کر دیں یہ آکے جناب والا میرے آقا دے گل دے اندر پٹکا پا دیں دے ایویں پھایا دینا چاہتے حضرت ابو بکر آ جاندے اوہ یار ہوئے تے ایویں دا اوہ سجن ہوئے تے ابو بکر رنگا کہنے لگے اتقتلون رجلا ان یقول ربی اللہ کہ تسی او بندے نو مار دے جے جیڑا ایک اللہ وال بلاندا ہے